اللہ اللہ فی اصحابی، میرے صحابہ دے بارے اللہ دے کولو ڈر دے رہا جے۔ میں پھر کیوں نہ کہاں او بندیا تینوں تے اپنے باپ دے عیب لبن دا حق حاصل نہیں، تینوں اپنی ماں دے عیب لبن دا حق حاصل نہیں، تینوں اپنے بھائی دے عیب لبن دا حق حاصل نہیں۔ او ماں باپ تے بہنا بھرا تے کدرے رہ گیا؟ ایک عام محلے دار دے عیب لبن دا تینوں حق حاصل نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے تینوں لوگاں دے عیب لبن تو منع فرمایا۔ جدو ایک عام محلے دار دے عیب لبن دا تینوں حق حاصل نہیں، تینوں کنے جرت دیتی ہے کہ تو صحابہ دے بارے زبان کھولنے؟ تینوں کنے جرت دیتی ہے کہ تو صحابہ دے عیب لبن دی کوشش کرے؟ تو جے تینوں پھر بھی ٹھنڈ نہیں پیندی تو پہلا ذرا اپنے گھر دے عیب تے لب لیا کر۔ تینوں اپنے گھر دے عیب نظر نہ آئے، تینوں صحابہ دے عیب نظر آوندے نے جنہ دے بارے اللہ نے کہہ دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ تینوں جرت کیس دیتی ہے صحابہ دے بارے زبان کھولن دی؟ جنہ دا دفاع اللہ دی ذات نے کیتا، جنہ دا دفاع اللہ دے رسول نے کیتا، اور جنہ دا دفاع خود صحابہ نے بھی کیتا۔ کوئی صحابی کسی صحابی دے بارے اعتراض کر سنن واسطے تیار نہیں سی۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ دی ذات نے ساری کائنات دے دلاں تے نظر ماری، پوری دی پوری انسانیت دے دلاں تے نظر ماری، اور سب تو بہترین اگر اللہ نو دل نظر آیا تے محمد صلی اللہ علیہ وسلم دا نظر آیا۔ پیارے پیغمبر علیہ صلاۃ والسلام دا دل سب نالوں بہترین نظر آیا، اس واسطے اللہ دی ذات نے آپ نو منصب رسالت اور منصب نبوت دے نال ہم کنار کر دیتا۔ الحمدللہ الذی وکفا وسلام علی عبادہ الذی نصطفیٰ، کہ سلام اونا بندیاں تے جنہاں نو اللہ دی ذات نے چن لیا، جنہاں نو منتخب کر لیا، اور ساری انسانیت دے دلاں دے وچوں بہترین دل اگر منتخب کیتا گیا تو پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کیتا گیا۔ فرماندے نے کہ اس تو بعد اللہ نے پھر ساری انسانیت دے دلاں تے نظر دوڑائی۔ اگر آپ تو بعد اللہ نو سب تو بہترین دل نظر آئے نے تے اصحاب محمد دے نظر آئے نے صلی اللہ علیہ وسلم۔ اصحاب محمد دے دل بہترین نظر آئے، اس واسطے اللہ دی ذات نے انہاں نو شرف صحابیت واسطے چن لیا، کیونکہ اللہ دے ہاں شرف صحابیت بہت بڑا مقام اور بہت بڑا مرتبہ ہے۔ اتنا بلند مقام اور اتنا بلند مرتبہ کہ اگر اللہ دی مرضی نہ ہوئے تے کوئی شرف صحابیت نو پہنچ نہیں سکدا۔ او چاہے میرے پیغمبر دے زمانے دے اندر کیوں نہ پیدا ہویا ہوئے، او دی پیدائش چاہے میرے پیغمبر دے دور دی ہوئے، او چاہے ایمان میرے پیغمبر دے دور دے اندر لے آئے، او چاہے مسلمان میرے پیغمبر دے دور دے اندر ہو جائے، لیکن اگر اللہ نو منظور نہیں تے شرف صحابیت نو پہنچ سکدا نہیں۔ ایدی بڑی معروف مثال
تسی اکثر علماء کو سنتے رہندے ہو کہ اویس کرنی رحمت اللہ علیہ میرے پیغمبر دے دور دے اندر پیدا ہوئے، میرے پیغمبر دے دور دے اندر مسلمان ہوئے، میرے پیغمبر دے دور دے اندر مومن ہوئے، ایمان قبول کیتا، اسلام قبول کیتا، اینا دے دل دے اندر میرے مصطفیٰ دی محبت بھی موجود ہے، اینا دے دل دے اندر میرے مصطفیٰ دا پیار بھی موجود ہے، لیکن اگر اللہ نو منظور نہیں تے شرف صحابیت نو پہنچ سکے نہیں۔ ماں دیاں خدمتاں بھی بڑیاں کیتیاں، ماں دیاں تابعہ دھاریاں بھی بڑیاں کیتیاں، مقام بھی بڑا بلند پایا، مرتبہ بھی بڑا بلند پایا، حتیٰ کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اگر تہاڈی ملاقات اویس نال ہو جائے نا تو او دے کولوں دعا بھی کروا لیا جائے۔ اتنا بلند مقام پان دے باوجود شرف صحابیت نو پہنچ سکے نہیں۔ پتہ یہ لگا کہ صحابہ بھی اللہ دے منتخب کردہ نے، اللہ دی ذات نے انہاں نو شرف صحابیت واسطے چن لیا۔ الحمدللہ الذی وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ سلام انہاں لوگاں تے جنہاں بندیاں نو اللہ دی ذات نے منتخب کر لیا، جنہاں نو اللہ دی ذات نے چن لیا، اور ایسا چنیا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ دی ذات اینا تے راضی تے اے اپنے رب تے راضی۔ اے جنہ لوگاں نو میں چن لیا اولئک حزب اللہ، اے کوئی عام جماعت نہیں، اے اللہ دی منتخب کردہ جماعت ہے۔ الا ان حزب اللہ ہم المفلحون، فرمایا دنیا دیا جماعتاں ناکام ہو جاندیاں نے، دنیا دیا جماعتاں جیڑیاں نے خسارہ اٹھا جاندیاں نے، دنیا دیا جماعتاں نقصان برداشت کر جاندیاں نے، لیکن ایک ایسی جماعت ہے جیڑی کدی بھی ناکام ہو سکدی، ایک ایسی جماعت ہے ایدہ کدی بھی نقصان نہیں ہو سکدا، ایدہ بھلائی بھلا ہے، ایدے اندر بھلائی ہی بھلائی ہے، ایدے اندر خیر ہی خیر ہے۔ فرمایا اولئک حزب اللہ، اے عام جماعت نہیں بلکہ اللہ دی منتخب کردہ جماعت ہے، اور جیڑی جماعت اللہ دی منتخب کردہ، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اینا تے راضی اور اے اپنے رب تے راضی۔ جس طرح مقام صحابیت بہت بڑا بلند مرتبہ ہے، اسی طرح اے اعزاز بھی بہت بڑا ہے کہ اللہ دی ذات اینا تے راضی ہو جائے تے اے اپنے رب تے راضی۔ اسی اپنے معاشرے دی کیفیت ویکھی ہے نا تے ساڈی کوشش یہ ہوندی ہے کہ اسی آنے اللہ ساڈے تے راضی ہو جائے، اللہ ساڈے تے راضی ہو جائے، لیکن ذرا اپنے دل وال دھیان ماریے تے نتیجہ یہ نکلدا کہ اسی اپنے رب تے راضی نہیں، اسی اپنے رب تے راضی نہیں۔ لیکن صحابہ کرام جنہ دے بارے اللہ دی ذات نے گارنٹی دے دیتی کہ اے اپنے رب تے راضی نے، اللہ اینا تے راضی ہے۔ اینا صحابہ نو دنیا دا مال ملیا تے پاویں نہیں ملیا، اے پھر بھی رب تے راضی نے۔ انہاں نو زندگی دے اندر بیماری آئی ہے یا انہاں نو زندگی دے اندر شفا مل گئی ہے، اے پھر بھی اپنے رب تے راضی نے۔ انہاں نو اولاد ملی یا نہ ملی، اے پھر بھی اپنے رب تے راضی نے۔ اے ہر حال دے اندر اپنے رب تے راضی نے، تنگیاں دے اندر بھی اپنے رب تے راضی، خوشیاں دے اندر بھی اپنے رب تے راضی، غمیاں دے اندر بھی اپنے رب تے راضی۔ اور قرآن نے جتھے اس اعزاز دا تذکرہ کیتا نا کہ اللہ اینا تے راضی، اے اپنے رب تے راضی، قرآن نے نال جنت دا تذکرہ بھی ضرور کیتا۔ جتھے اے اعزاز بیان کیتا نا اللہ دی ذات نے اوتھے نال جنت دا تذکرہ بھی ضرور کیتا۔ اے سنو ذرا اللہ دا قرآن، اللہ فرماندے نے قال اللہ ھذا یوم ینفع الصادقین صدقہم لہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم۔
فرمایا اللہ فرماندے نے ھذا یوم ینفع الصادقین صدقہم، اے جڑا دن ہے اے سچیاں دی صداقت دا دن ہے، لہم جنات تجری من تحتہا الانہار، اسی انہاں نو جنت عطا کر دیاں گے جس جنت دے اندر نہراں چل رہیاں ہون گیاں۔ تے جنت انہاں نو ایک دن واسطے نہیں ملے گی، 2 دن واسطے نہیں ملے گی، 4 دن واسطے نہیں ملے گی، 1 ہفتے واسطے نہیں ملے گی، 1 مہینے واسطے نہیں ملے گی، 1 سال واسطے نہیں ملے گی، بلکہ فرمایا او زندگی تے نہ ختم ہون والی ہے، تا حیات انہاں نو میں جنت عطا کر دیاں گا۔ 2-4 سال دی گل نہیں، 2-4 صدیاں دی گل نہیں، بلکہ فرمایا خالدین فیہا ابدا، اس جنت دے اندر ہمیشہ رہن گے، تا حیات رہن گے، اوتھے تے زندگی ختم ہونی کوئی نہیں، اوتھے تے موت آنی کوئی نہیں۔ تے کون رہن گے؟ رضی اللہ عنہم ورضوا عنہ، ذالک الفوز العظیم۔ جنہ تے اللہ راضی ہے تے او اپنے رب تے راضی نے، او جنتاں دے مہمان بن جان گے، اور اے کامیابی کوئی تھوڑی کامیابی نہیں، اے کامیابی کوئی چھوٹی کامیابی نہیں، ذالک الفوز العظیم، اے کامیابی بہت بڑی کامیابی ہے۔ نہیں سمجھ آئی تو قرآن دا ایک اور مقام سن لو، اللہ نے جتھے اس اعزاز دا تذکرہ کیتا نا، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ دی ذات نے نال جنت دا تذکرہ ضرور کیتا ہے۔ اللہ فرماندے نے سورہ بینہ نکل آئی ہے، اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر بریہ جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربا۔ فرمایا جنہاں نو اساں اے اعزاز عطا کیتا کہ اللہ انہاں تے راضی، اے اپنے رب تے راضی، جزاؤہم انہاں دا بدلہ کھیے، عند ربہم انہاں دے رب دے ہاں، جنات عدن تجری من تحتہا الانہار، اے جنتاں دے مہمان بن جان گے جنہ جنتاں دے اندر نہراں چل رہیاں ہون گیاں۔ ذالک لمن خشی ربا، اے او لوگ نے جڑے اپنے رب کولوں ڈرن والے نے، ذالک لمن خشی ربا، اے او لوگ نے جڑے رب کولوں ڈر کے نیکیاں کرن والے نے، اے او لوگ نے جڑے رب کولوں ڈر کے گناہ چھوڑن والے نے، اے او لوگ نے جڑے رب کولوں ڈر کے اپنے سینیاں دے اندر ایمان رکھن والے نے، اے او لوگ نے جڑے رب کولوں ڈر کے اپنے سینیاں دے اندر کفر دے بارے نفرت رکھن والے نے، اے او لوگ نے جڑے رب کولوں ڈر کے فسق دے بارے اپنے سینے دے اندر نفرت رکھن والے نے، اے او لوگ نے جڑے رب کولوں ڈر کے اللہ دی نافرمانی تو بچن والے نے، اے او لوگ نے جڑے اللہ کولوں ڈر کے اللہ دے رسول دی نافرمانی تو بچن والے نے۔ میں نہیں کہہ رہا بلکہ اللہ دا قرآن اعلان کردہ، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ ترجمہ کیے، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ نے انہاں دے نزدیک ایمان نو بڑا ہی محبوب بنا دیتا ہے۔ اسی سوال کرنے ہیں نا تہاڈی پسند کی ہے؟ کیوں جی سوال کر رہے ہیں کہ نہیں؟ تہاڈی کی پسند ہے؟ کوئی آندا جناب مینوں گوشت بڑا پسند ہے،
کوئی آندا جناب مینوں کوک بڑی پسند ہے، کوئی آندا جناب مینوں فلانا پھل بڑا پسند ہے، کوئی آندا جناب مینوں بریانی بڑی پسند ہے۔ لیکن صحابہ دے کولوں پوچھئے کہ تانوں سب تو بہتا کی پسند ہے؟ اللہ فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، انہاں دی پسند میں ایمان نو بنا دیتا ہے۔ انہاں نو جنہ ایمان پسند ہے کائنات دی کوئی ہور شے پسند ہے ہی نہیں۔ انہاں دے ہاں جنہ محبوب ایمان ہے، جنی پسندیدہ چیز ایمان ہے، کائنات دی کوئی ہور شے نہیں۔ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، انہاں نے کفر نو ناپسند سمجھیا، انہاں نے فسق نو ناپسند سمجھیا، انہاں نے اللہ تے او دے رسول دی نافرمانی نو ناپسند کیتا۔ انہاں نو یہ گل وارا نہیں کھاندی کہ اسی اللہ دی نافرمانی کریے، انہاں نو گل وارا نہیں کھاندی کہ اسی او دے رسول دی نافرمانی کریے، بلکہ فرمایا اولئک ہم الراشدون، اے لوگ کامیاب نے، اے لوگ راشد نے، اے لوگ کامیاب نے۔ کیوں؟ ذالک لمن خشی ربہ، ذالک لمن خشی ربہ، اے اپنے رب کولوں ڈرن والے نے۔ اللہ دی ذات نے انہاں نو جڑا اعزاز ادا کیتا، رضی اللہ عنہم ورضوا عنہ، نال جنت دا تذکرہ بھی ضرور کیتا۔ نہیں سمجھ آئی تے قرآن دا ایک ہور مقام سن لو، سورت دا نام سورہ توبہ۔ اللہ فرماندے نے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ فرمایا والسابقون الاولون، پہلے ٹائم پہلے پیر سبقت لے جان والے، من المہاجرین والانصار، مہاجران دے وچوں تے انصاریاں دے وچوں، والذین تبعوہم باحسان، تے انہاں دی نیکی دے اندر پیروی کرن والے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تے راضی تے اے اپنے رب تے راضی، تے جنہ تے رب راضی ہو گیا اے اپنے رب تے راضی ہو گیا۔ نے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارِ، میں انہاں واسطے جنت تیار کر دیتی ہے، جس جنت دے اندر نہراں چل رہیاں ہون گیاں۔ ہن نال جنت دا تذکرہ بھی کیتا تے نال نہراں دا تذکرہ بھی کیتا، اس واسطے کہ جس علاقے چ پانی نہ لبدا ہوئے اوتھے کوئی زمین خریدن نو تیار ہوندا، اور رہائش پاوے نہ ہی کرنی ہوئے، پٹھے ہی کیوں نہ بیجنے ہون۔ جس علاقے چ پانی نہ ہوئے او کوئی زمین پٹھے بیجن واسطے خریدن نو تیار نہیں، رہائش کرنا تے دور دی گل ہے۔ اللہ فرماتے نے میں انہاں نو ایسیاں رہائشاں دیاں گا، ایسے محل دیاں گا جتھے پانی دی کمی آنی، تے پھر تسی مکان خرید دیو تے پہلا سوچ دیو فیصلہ آباد خریدیے کہ نہ خریدیے، چلو گجراں والے ٹر جانے اوتھوں دا پانی تے چنگا ہے نا۔ زمین خریدن لگیا پہلا سوچ اوتھوں دا پانی ٹھیک ہے کہ نہیں۔ اللہ فرماندے نے میں انہاں نو ایسے محل دینے نے جدا پانی بالکل ٹھیک ہے، جدا پانی بالکل درست ہے۔ میں نہیں کہہ رہا، اللہ فرماندے نے مثل الجنت التی وعد المتقون، اس جنت دی مثال کی پوچھ دیو جدا وعدہ میں متقی لوگاں دے نال کر لیا، جدا وعدہ میں اپنے کولوں ڈرن والیاں دے نال کر لیا۔ اوتھے کی سی ذالک لمن خشیہ
ربا جڑے میرے کو ڈرن والے نے. یہ تو اللہ نے ویکھو جوڑ کیسے لا دیتے نے. فرمایا مثل الجنت التی وعد المتقون, اس جنت دی مثال کی پوچھ دے ہو جدا وعدہ میں متقی لوگاں دے نال کر لیا ہے. اس جنت دی مثال کی پوچھ دے ہو جدا وعدہ میں صحابہ دے نال کر لیا ہے. فیہا انہار من ماء غیر آسن, او دے اندر نہراں چل رہی ہون گیاں ایسے پانی دیاں کہ جڑا پانی کدی بھی خراب نہیں ہوئے گا, جدا پانی کدی بھی خراب نہیں ہوئے گا, جدا پانی کدی بھی بدبو نہیں مارے گا, جدا پانی کدی بھی رنگ نہیں بدلے گا, جدا پانی کدی بھی گندا نہیں ہوئے گا. مما ان غیر آسن, ایسیاں نہراں چل رہی ہون گیاں کہ جڑیاں پانی کدی بھی خراب نہیں ہوئے گا. اللہ فرماندے نے پانی دیاں نہراں ہون گیاں. پھر اس جنت دے اندر دودھ دیاں نہراں ہون گیاں, دودھ بھی ایسا جدا کدی ذائقہ خراب نہیں ہوئے گا, دودھ کدی پھٹے گا نہیں, خراب نہیں ہوئے گا. اللہ فرماندے نے دودھ تو بعد اس جنت دے اندر ایسیاں نہراں ہون گیا کہ میں شراب طہور دیاں نہراں چلا دیتیاں نے. او شراب پی کے کسے دا دماغ معوف نہیں ہوئے گا, کسے دا دماغ خراب نہیں ہوئے گا, کسے دی عقل تے پردہ نہیں پوے گا, کسے دا سر نہیں چکرائے گا. اس شراب دے وچوں بدبو نہیں آئے گی بلکہ کستوری جیسی عمدہ خوشبو آ جائے گی. شراب دیا نہراں ہون گیاں. اچھا دودھ دیا نہراں, شراب دیا نہراں, پانی دیا نہراں, ایک چوتھی نہر دا بھی اللہ نے ذکر کیتا ہے. فرمایا وَأَنْهَارٌ مِّنْ عَسَلٍ مُّصَفًّى, شہد دیا نہراں بھی. ایتھے تانوں کلو نہیں لبدا, کلو لبنا مشکل ہوئے ہے. تے اللہ فرماندے نے میں اوتے نہر چلا دیتی ہے شہد دی, اینا وافر شہد, اینا وافر دودھ, اینا وافر پانی. اللہ اکبر. تے میں حدیث پاک دے اندر پڑھ رہا سا کہ نبی پاک نے فرمایا جدو تسی رب کولو منگنی ہے جنت الفردوس منگنی ہے. کیوں کہ وہ رب دے عرش دے تھلے وے, اللہ دے عرش دے قریب ہے, اور اس جنت الفردوس دے قریب ہی اللہ دی ذات نے یہ سارے سمندر رکھے نے, نہر دے, شراب دے, شہد دے, پانی دے. اونا سمندراں چو نہراں نکل کے سارے جنتیاں دے محلاں چو گزر دیاں ہون گی. فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا. او دے اندر وہ ہمیشہ رہن گے. تے صرف رہنا ہی ہمیشہ نہیں ہوئے گا, صرف رہنا ہی ہمیشہ نہیں ہوئے گا بلکہ جنت دیاں نعمتاں بھی ہمیشہ ہمیشہ ہون گیاں. سورہ واقعہ دے اندر اللہ فرماندے نے لا مقطوعۃ ولا ممنوعہ, کدی بھی ختم ہون والیاں, انہاں دا کدی سیزن بھی آؤٹ نہیں ہوئے گا, کدی مارکیٹاں چو ختم ہی نہیں ہون گیا. اوتے ہر شے ہمیشہ ہمیشہ واسطے ہوئے گی. جنت دیاں نعمتاں بھی ہمیشہ واسطے. او جنتیو اوتھے تانوں جوانی ملے گی تے او بھی ہمیشہ ہمیشہ واسطے ہی ملے گی. ہر شے ہمیشہ ہمیشہ, جوانی بھی ہمیشہ ہمیشہ. تے مولانا فرماندے نے او جنت جدے وچ ہمیشہ جوانی, او جنت جدے وچ مچھی دی مہمانی, او جنت جدے وچ شراب طہوراں, او جنت جدے وچ کواری حوراں, حوراں کا دیاں نے کٹیاں مصور, کوئی کر سکدا ہی نہیں جس دا تصور. فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. اینا بلند مقام اللہ نے صحابہ نو دیتا ہے. تے جدوں کسی نو کو بلند مقام مل جائے پھر کئی حسد کرن والیاں نو وارا کھاندا. بولو پھر کئیاں نو وارا کھاندا. کوئی گڈی نویں لے لوے کسے نو وارا کھاندا,
کو مکان نواں بنا لوے کسے نو وارا کھاندا تے جے کسے نو بلند مقام مل جائے کچھ شریر ایسے سارے نہیں کچھ شریر ایسے ہوندے نے کچھ حاسدین ایسے ہوندے نے کہ انہاں نو وارا نہیں کھاندا اللہ فرماندے نے میرے صحابہ دے بارے بھی حسد رکھن والے کئی جم پین گے میرے صحابہ دے بارے شرارتاں کرن والے بھی کئی جم پین گے تے جے انہاں نو ایڈا بلند مقام میں رب نے دیتا تے انہاں دا دفاع بھی پھر میں خود عرش والا رب بھی کراں گا جے میں بلند مقام دے سکنا تے کی خیال ہے میں پھر انہاں دا دفاع نہیں کر سکدا انہاں دا دفاع بھی پھر میں خود رب بھی کراں گا اور اللہ نے پھر انہاں دا دفاع کیتا انہاں دا دفاع کر کے وخایا پہلا سپارہ اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ فرمایا میں انہاں دا دفاع اس قدر کیتا ہے کہ صحابہ دے ایمان نو لوگاں واسطے کسوٹھی بنا دیتا جتے ہو رہے انے وڈے اعزاز عطا کیتے نے نا اوتھے ایک اللہ دی ذات نے صحابہ نو اے بھی اعزاز عطا کیتا کہ انہاں دے ایمان نو میرے تے تواڈے واسطے نمونہ بنا دیتا انہاں دے ایمان نو میرے تواڈے واسطے نمونہ بنایا ایک جگہ تے نہیں آکھیا بلکہ کئی مقامات تے فرمایا اللہ فرماتے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ کتھے یاد آئی یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سن میں تو انہوں قرآن دیا آیتاں اینیاں سنانیاں نے کہ جنیاں انہوں نے صحابہ نو گالیاں دیتی ہیں تو انہوں قرآن دیا آیتاں اینیاں سناواں گا قرآن دی بارش اینی ہوئے گی کہ ساریاں گالیاں نو روڑ کی لے جائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العلیم میں صحابہ دے ایمان نو تواڈے واسطے نمونہ بنا دیتا ہے اگر تسی کامیاب ہونا چاہندے ہو اگر تسی ہدایت یافتہ بننا چاہندے ہو تے اونج دا ایمان لے آؤ جویں میرے پیغمبر دے صحابہ نے ایمان لے آندا ہے اگر تواڈا ایمان صحابہ جیسا ہوئے گا تے تسی ہدایت یافتہ ہو تے جدو اللہ نے اے اعلان کر دیتا نا کہ صحابہ جیسا ایمان لے آؤ کئیاں نو گل وارا نہ کھادی کہ اتنا بڑا اعزاز انہاں نو کیوں دے دیتا گیا انہاں نے اعتراض کرنے شروع کر دیتے لو اسی ہن انج دا ایمان لے آئیے اسی ہن انج دا ایمان لے آئیے معاذ اللہ جنج دا ایمان بے وقوف لے آئے اللہ دی پناہ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ آندے نے معاذ اللہ کیا اسی بے وقوفاں دی طرح ایمان لے آئیے اللہ نو ایک گل وارا نہ کھا دی اللہ نے خود دفاع کیتا اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء انہاں نو بے وقوف کہن والے خود انہاں نو بے وقوف کہن والے خود رہندی دنیا تک اللہ نے قانون بنا دیتا ہے کہ جڑا میرے صحابہ تے تنقید کرے گا جنہ لفظاں دے نال کرے گا اوہی لفظ پرتا کے او دے منہ تے مار دیتے جان گے تو پتہ ہے لگا جڑے صحابہ نو معاذ اللہ بے وقوف آندے نے او کینے خود تے جڑے معاذ اللہ صحابہ نو آندے نے غیر فقیہ انہاں دے اندر تے وقاحت ہی کوئی نہیں سی جڑے صحابہ نو غیر فقیہ آندے نے او خود غیر فقیہ نے تے جڑے صحابہ نو خود ایمان تو خالی سمجھ دے نے او خود ایمان تو خالی نے اللہ فرماندے نے جنہ لفظاں دے نال پیغمبر دے صحابہ تے تنقید کرو گے اوہی لفظ پرتا کے تواڈے منہ تے مار دیتے جان گے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون آج کئی بڑے پولے جے منہ نہ صحابہ تے تنقید کر دیندے آجی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فقیہ نہیں سن
کیوں فقیہ نہیں سن کہ انہوں نے جنیاں حدیثاں بیان کیتیاں نے تیرے مسلک دے خلاف جو جاندیاں نے، اس واسطے انہاں فقیہ نہیں سن۔ حالانکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ او صحابی نے کہ جنہاں نے بار بار میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہو کے دعا کروائی ہے۔ اسی دعا کروان جانے ہیں نا کسے قاری صاحب کو، کسے خطیب صاحب کو، کسے شیخ صاحب کو، تے کڈے او نصیب والے لوگ سن، کنیاں او بھاگاں تے بختاں والے لوگ سن جنہاں نو دعا کروان دا شرف حاصل سی تے اللہ دے رسول کو لو حاصل سی۔ ایک نہیں کئی دعاواں کروائیاں، ماں دے بارے دعا کروائی، اپنی غربت دے بارے دعا کروائی، تے اج ایک ہور دعا تانوں دسن لگا، اے وی سن لو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آ گیا، اللہ دے نبی دعا کر دیو۔ ابو ہریرہ کی دعا کروانا چاہنا ہے؟ فرماندے نے محبوب دعا کر دو کہ اللہ میرے نال محبت کرے کرے۔ اللہ دے نبی دعا فرما دیو کہ اللہ میرے نال محبت کرے۔ ایتھے ہی بس نہیں، فرمایا اللہ میری ماں نال بھی محبت کرے۔ محبوب دعا فرما دیو اللہ میرے نال بھی محبت کرے، میری ماں نال بھی محبت کرے۔ اللہ دے نبی دعا فرما دیو صرف عرش والا رب ہی نہیں بلکہ جننے بھی ایمان والے نے، اسلام والے نے، سارے میرے نال ہی محبت کرے اگر۔ یہ دعا کروانا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی، جنہاں نو اج لوگ بڑے پولے جے منہ نہ کہہ چھڑدے نے او تے فقیر نہیں سن۔ تے اللہ دے نبی نے پھر دعا کیتی، اللہ دے نبی نے دعا کیتی، آپ فرماتے ہیں اللہم حبب عبیدک ھذا، اللہ اپنے اس بندے دے نال پیار کر، اللہ اپنے اس بندے دے نال پیار کر، و امہ تے دی ماں دے نال پیار کر، اللہ اے دے نال آپ بھی پیار کر تے سارے مومناں دے دلاں دے اندر اے دی محبت پا دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے پیغمبر نے دعا کر دیتی، پھر اس دن تو بعد جننے بھی مومن سن، جننے بھی مسلمان سن، سارے میرے نال پیار کریا کر دے سن۔ پہلا لوگ کئی اعتراض کرنے والے بھی ایسن، پہلا کئی لوگ اعتراض کرنے والے بھی ایسن، لو جی حضرت ابو ہریرہ نو حدیثاں بڑیاں یاد نے، سانو نہیں ہونیاں یاد ہوندیاں، اعتراض کرنے والے بھی ہے سن۔ تے انہاں نے آ کے اللہ دے نبی اگے درخواست کیتی، اللہ دے پاک پیغمبر نے دعا کر دیتی تے اللہ نے ساری کائنات دے مومناں دے دلاں دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی محبت پا دیتی۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اس دن تو بعد میں کسے مومن نو اپنے نال بغض رکھ دیا نہیں ویکھیا، جننے بھی نے سارے دے سارے میرے نال پیار ہی کر دینے، جننے بھی نے سارے دے سارے میرے نال محبت ہی کر دینے۔ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ اللہ نے دفاع کیتا ہے، او دے رسول نے صحابہ دا دفاع کیتا ہے۔ آپ فرماندے نے اللہ فی اصحابی، او میرے صحابہ دے بارے اللہ دے کولو ڈر دے رہا جے، میرے صحابہ دے بارے اللہ دے کولو ڈر دے رہا جے، میرے صحابہ دے عیب تلاش نہ کریا جے، میرے صحابہ دے بارے نقص تلاش نہ کریا جے، میرے صحابہ تے تنقیس نہ کریا جے، میرے صحابہ تے تنقید نہ کریا جے، میرے صحابہ دی عزت کریا جے، میرے صحابہ دا احترام کریا جے، میرے صحابہ نو مندہ نہ بولیا جے، میرے صحابہ نو برا پلا نہ کیا جے۔ اللہ فی اصحابی، میرے صحابہ دے بارے اللہ دے کولو ڈر دے رہا جے۔ میں پھر کیوں نہ کہاں او بندیا تینوں تے اپنے باپ دے عیب لبن دا حق حاصل نہیں، تینوں اپنی ماں دے عیب لبن دا حق حاصل نہیں، تینوں اپنے بھائی دے عیب لبن دا حق حاصل نہیں۔ او ماں باپ تے بہن
بھینا پراتے کدرے رہ گیا. ایک عام محلے دار دے عیب لبن دا تینوں حق حاصل نہیں. اللہ دے پاک پیغمبر نے تینوں لوگاں دے عیب لبن تو منع فرمایا. جدو ایک عام محلے دار دے عیب لبن دا تینوں حق حاصل نہیں, تینوں کنے جرت دیتی ہے کہ تو صحابہ دے بارے زبان کھولے؟ تینوں کنے جرت دیتی ہے کہ تو صحابہ دے عیب لبن دی کوشش کرے؟ تے جے تینوں پھر بھی ٹھنڈ نہیں پیندی تے پہلا ذرا اپنے گھر دے عیب تے لب لیا کر. تینوں اپنے گھر دے عیب نظر نہ آئے, تینوں صحابہ دے عیب نظر آوندے نے جنہاں دے بارے اللہ نے کہہ دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ. تینوں جرت کیس دیتی ہے صحابہ دے بارے زبان کھولن دی؟ جنہاں دا دفاع اللہ دی ذات نے کیتا, جنہاں دا دفاع اللہ دے رسول نے کیتا, اور جنہاں دا دفاع خود صحابہ نے بھی کیتا. کوئی صحابی کسی صحابی دے بارے اعتراض سنن واسطے تیار نہیں سی. کوئی صحابی کسی صحابی دا اعتراض برداشت کرتا ہی نہیں سی. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حج دے موقع تے موجود نے. اعتراض کرنے والا آیا, حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے اعتراض کیتے. اعتراض کر کے نہ اٹھ کے ٹر چلا, فرماندے نے بہ جا ایتھے, اعتراض کر لے نہیں ہن بہ جا ایتھے. ہن میرے کولو انہاں دے جواب بھی سن کے جا. تو کیا حضرت عثمان بدر دے اندر شامل نہیں سن ہوئے جدو اللہ دے رسول نے انہاں نو چھٹی دے دیتی سی؟ عثمان تو بدر دے اندر نہ آئی, تو تیری بیوی بیمار ہے, تو اپنی بیوی دا علاج معالجہ کر, خیال رکھ. جدو اللہ دے پاک پیغمبر نے رخصت دے دیتی, دس تینوں کی تکلیف ہے؟ اعتراض تو بڑے پولے جے منہ نال کر لیا. پھر دوسرا اعتراض انہیں کیتا جی غزوہ احد دے اندر پیچھے پلٹ گیا سن. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جدو اللہ دی ذات نے احد دے مجاہدہ نو معاف کر دیتا, دس تینوں کی تکلیف؟ تینوں اینی گل بھی وارا نہیں کھاندی کہ اللہ نے صحابہ نو معاف کر دیتا؟ تیسرا اعتراض انہیں کیتا جی حدیبیہ دے موقع تے اللہ دے رسول دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت نہیں سی کیتی. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جو اللہ دے نبی نے کہا سی اے میرا دوسرا ہاتھ عثمان دی طرفوں ہے, میں عثمان دی طرفوں بیعت کر رہا. جدو حضرت عثمان دی طرفوں اللہ دے نبی نے بیعت کر دیتی, دس تینوں کی پریشانی ہے؟ صحابہ دا دفاع صحابہ نے بھی, بولو اللہ نے بھی, او دے رسول نے بھی, صحابہ نے بھی, اور جنی دیر تک وہابی رہن گے انی دیر تک صحابہ دا دفاع کردے رہن گے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو صحابہ دے نال این محبت کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.